منتہا ہے نا آخر جتھے جانا آخری سدرا ہوئی بیری آخری مقام جنت ہے جی وہ سدرا ہے اس تو تے عرش اللہ دا سرحد جڑی ہے نا جی وہ سدرۃ المنتہا ہے منتہا دا مطلب یہ ہے کہ بس اس تو اگے انتہا ہے اگے اور کوئی جا نہیں سکتا اوتھے وہ سدرا تو مراد کوئی بیری ہے بیری دا درخت ہے اچھا جی آپ نے فرمایا میں دیکھا کہ اندے بیر جنہ جی وہ مشکیزے مٹکے جننے سی اور پتے اندے ایویں سی جویں ہاتھی دے کان ہوندے اللہ اکبر اور اندے تے اتنے بے شمار انوارات پھر رہے سی کہ اکھاں دیکھ خیرہ ہوندیاں سی اندے تے جبریل السلام دا مقام ہے رہن دا تو تے اس بیر دے درخت بیر درخت ہے اس لیے بیری دا جو نا بڑا خاص ہوا ہے اس لیے جادو دے اندر بیری دا بہت مؤثر ہے یہ اندے پتے پیس کے اندے پانی ملا کے اندر غسل کرنا بڑے بڑے جادو دی توڑ لکھا ہوا ہے کیونکہ انسان نو غسل آخری اس لیے حضور صلی اللہ علیہ وسلم نو جس کنویں دے پانی غسل دیتا گیا ان دے اندر بیری اگی ہوئی سی انہوں نے فرمایا پہلے فرمایا مینوں غسل دینا ان دے اندر بیری سی ان دے اندروں بیری دا درخت نکل رہا سی اور جویں کنواں دے دیوار وچ درخت ہو جاندے نے اج کل چھتاں تے بھی ہو جاندے نے اور سب تو اونچا شہد بھی بیری دا شہد جی قیمتی شہد بہت یمن چونکہ بیر بہت نہیں کیونکہ یمن وہی ہے نا جتے سیل عارم آیا سی سیلاب آیا سی قوم سبا تے پھر اوتھے بیریاں ہوئی شیء من صدر قلیل اور کچھ اللہ نے بیریاں تے پیدا کر دی جھاؤ پیدا کر دیتے بیریاں بہت ہیں تے بے شمار بیریاں جنگلاں بیریاں ہی نے کیونکہ بیریاں ہو گئی ہیں دوجے درخت ختم کرتے اللہ نے عذاب ہے اندر تے وہ لگتا ہے اندا جڑا پھل ہوندا ہے بیری دا بیر تو پہلے اندر تے بہت اندے وچوں وہ مغز لیندیاں نے اوندا پھر وہ شہد بور اونوں کہندے ہیں ہاں جی بور تو بہت مہنگا وکدا ہے بہت اون دے وچ بڑی مٹھاس ہوندی ہے اس تو لیندیاں